الصلاۃ والسلام علیک یا رحمۃ للعالمین، الصلاۃ والسلام علیک یا جد الحسن والحسین، الصلاۃ والسلام علیک یا نور من نور اللہ، وعلی آلک واصحابک واہل بیتک یا سیدی یا محمد رسول اللہ۔ بندہ پروردگارم امت احمد نبی، دوست دارے ہما یارم تابع اولاد علی، مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل، خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی۔ بعد از کلام سامعین کرام، اللہ رب العزت جل وعلا نے مقدس کتاب قرآن مجید فرقان حمید میں ایک مقام تو آیات پاک تلاوت کرنے کا شرف حاصل کیا۔ دعا اللہ کے عظیم آیات بینات کا صحیح مفہوم، معنی مطالب، ترجمہ، تفسیر، تشریح سنا مندی اللہ توفیق بخشے۔ اللہ رب العزت آج کی مقدس محفل آقا کریم علیہ الصلوۃ والتسلیم دے ذکر مبارک دے حوالے نال انعقاد پذیر جملہ منتظمین حضرات دے اہتمام انتظام کو اللہ اپنی بلند پاک بارگاہ میں شرف قبولیت عطا فرمائے۔ رب کی ذات پاک جتنے آباد تساں تشریف گے میرے اللہ تعالی تمام دے قدم قدم تے نیکیاں اجر و ثواب عطا فرمائے۔ خدا تعالی دی ذات پاک دی ایک دفعہ وال بے پناہ رحمتاں کہ زندگی دے اندر چند دیر واسطے ساکوں اس سعادت حاصل کی پئی ہے کہ اساں اپنی تمام مصروفیات کو چھوڑ دیں اور اپنے تمام معاملات کو ترک کر دیں اور نظر انداز کر دیں۔ اساں جڑی جگہ دوتے ان وقت موجود ہیں اتھاں ای جا دوتے اور ای مقام دوتے یا قرآن ہے یا مٹھے محمد کا فرمان۔ ذی قدر مقتدر علماء کرام، اساتذہ اعظام، حفاظ کرام، قرآ حضرات، ثنا خان حضرات اپنے اپنے وقت وچ رہتے انہوں نے شرف حاضری دا اعزاز حاصل کیتا۔ خدا تعالیٰ دی ذات پاک دے پیارے نبی صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دی ذات اقدس آپ جس وقت مکہ تو مدینہ پاک دے اندر تشریف گھن ہے، مکہ وہ جگہ ہے جتھاں اللہ دا گھر بھی ہے اور مکہ المکرمہ دی وہ زمین دا ٹکڑا ہے جتھاں تارے میرے مصطفیٰ کریم دی ولادت گاہ ہے، عبادت گاہ بھی ہے اور نبی سنگ دی جمن گاہ بھی ہے۔ اللہ دی عبادت تھی دی ہے تا مکہ وچ اور نبی سنگ دے جمن دی جاد واسطے جڑے ٹکڑے کو پسند کیتا گیا ہے وہ بھی مکہ المکرمہ دی سرزمین ہے۔ اور صرف این مقام کو ہی دیوارہ واسطے پسند کہنا کیتا گیا ہے۔ اگر راویاں دی روایتاں کو پڑھو اور تاریخ دے ورقے پھرولو اور ماضی دے جھروکیاں کو دیکھو تو خدا تعالیٰ دی ذات پاک نے صرف این زمین دے ٹکڑے کو ہون پسند کہنے کیتا، بلکہ جدن پوری انسانیت کا باپ اور خدا دی قدرت کا پہلا شاہکار سیدنا حضرت آدم علیہ السلام آپ جدن این مقام دیتے آ کے رکے ہن تو رب دی پاک برگاہ عرض کی تو نے مولا تساں جو میں کو پہاڑاں دے دامنے چ رکن دا حکم دیتے اور تساں این وقت آکھ دیتے کہ تم این مقام دیتے رہے، مولا اتھاں کہیں آنے اور اتھاں کہیں اپنی توجہ حاصل کرنی ہے۔ سرے کے چادن ایڈے تا کوئی بننا ہی نہیں آنا، ایڈے تا کوئی رستہ ہی نہیں آنا، ایڈے تا کوئی سڑک ہی نہیں آنی، انہیں پہاڑاں دے دامنے چ کہیں آنے۔ خدا دی ذات پاک نے فرمایا آدم تو ہی مقام دیتے سجدہ کر، جے پوری مخلوق دی توجہ ایڈا ہی نہ کرا تا محمد دا رب نہ کرا۔ تو خدا تعالیٰ دی ذات پاک نے اپنے سیدنا ابو محمد حضرت آدم علیہ السلام آپ دی ذات مبارکہ کو جڑے زمین دے ٹکڑے واسطے بھیجا ہے وہ محض اور فقط مقصد ہی ہو ہے کہ خدا تعالیٰ دی ذات پاک نے فرمایا وہ مقام دیتے بھیجا جتھا میرے محمد دی ولادت گاہ ہے۔ لوگ تا آگے سے نہ کہ اے اللہ دی عبادت گاہ ہے اور لوگاں واسطے عبادت دی جا ہے۔ اللہ نے فرمایا تو سا عبادت جتھا ہی کرو، مگر میں خدا تعالیٰ دی ذات پاک دا ایک حکم ہے جتھا تو سا عبادت کرو نا وہ زمین مشکوک نہ ہوگا،
جتھاں تساں عبادت کرو وہ زمین ناپاک نہ ہوئے بلکہ پاک ہوئے، تو پتہ چل گیا جتھاں بندہ رب تے لگی رات پاک کو سجدہ کرے نا وہ زمین دا ٹکڑا پاک ہوئے۔ میرے خیال ہے علماء بھی موجود ہیں اور تساں بھی ڈھیر سارے مسئلے تو واقف ہی ہوئے۔ آج بھی اگر کوئی جنازہ پڑھیندہ پہ ہوئے تو بندہ اگر وسطی دے نالا لے وگھے کلے ایکڑے پلاٹے چاہتے چلا بنے تا کہا کہ آخ دن کہا کہ اتنا جنازہ نہیں پڑھنا انہوں کو اگو بھئی کیوں؟ وہ دن کہا کہ یہ جا مشکوک ہے۔ پتہ چل گیا جتنا جا مشکوک ہوئے گندگی ہوئے انابلہ ہوئے تاکفون ہوئے گوبر ہوئے پوسی ہوئے پاخانہ تھیا پیا ہوئے اتنا سجدہ نہیں تھی دا عبادت نہیں تھی دی اتنا رب دی ذات پاک برگاہ سجدہ نہیں کرنا چاہیے، سجدہ اتنا کرو جتنا جگہ پاک ہوئے۔ حضرت سیدہ آمنہ پاک فرمائیں دن نبی سے جمع جڑے کوٹھے چ نبی جے جمع ہن ان وقت میرے کول جڑیاں موجود بی بی ہن وہ حضرت بی بی صفیہ ہن اور حضرت بی بی صفیہ بنت عبد المطلب ہن، یعنی سیدنا حضرت عبد المطلب دی سکی دھی پاکن اور نبی سے دی بوا ہن۔ پتہ نہیں تو سرے کہ بوا سمجھ دے یا کہنا بوا او ہوندی ہے جڑی ابے دی بھیڑ ہوئے جے کو کہا کہ عدالتیں چ لکھا ہے بوا مر گئی ہے تاکہ بوا نہ رولا ہو سی نہ زمین دا ٹوٹا دیونا پوسی۔ کب تک تو لکھوے سے پٹواری تک گگی مار دی تے اڈے ہی گگی مروان جڑے فیصلے خدا تعالیٰ دی ذات پاک نے لکھوا دیتے ہیں اڈے ہی کرنا۔ پتہ چل گیا دنیا دے اندر دنیا دا کوئی فیصلہ نہیں تیونا اگر تیونے یا خدا دا تیونے یا قیامت تک محمد مصطفیٰ دا تیونے۔ آواز بری کرو میک دی پاور کھولو، آواز بری کرو میک دی پاور کھولو، آواز بری کرو میک دی پاور کھولو، میک دی پاور دو۔ میں میک کی تھائی رکھ سکتا ہے ہندی آواز میں ہو چاہتا ہندی جلے تو آواز دے سوال میں سوکھا تھی ویسا والو جلے کہا کہ اینڈیچ بیٹے نا اسا شجباد ہی جو آگئے اے اتو ات تک نہیں آ سکے آلہ ظرفی ہی نہ دی اے اگر ملہنوں دی دوال نیڑے نیڑے پاویں کیونکہ ان مولویں دی ملہنے انہاں دی اپنی مرضی ہے جی میں پاویں ساکو آج پتہ لگے بھئی ایویں ملہنے چ پویں دے نبی دے ذکر دی محفل چ پاویں دا چاچی بھی آوندے ڈھابی بھی آوندے مگر ہر بندے دا اپنا ایک انداز ہے اتنا مجبور نہیں سے کریں دے بلکہ میرا پیر نصیر اپنی زبان وچ بئی طرح فرمائیں دے آپ فرمائیں دے ان کی محفل میں غنیمت ہے جدھر بیٹھ گئے درد مندوں سے نہ پوچھو کہ کدھر بیٹھ آپ فرمائیں دے تساں جیب تھی بہو اساں صرف کیوں کو جانے ہیں تساں صرف کان لاتے ہن سن دے در ہو اساں تساں جلے توجہ کرتے سن سو بے سنا انشاءاللہ رب دی رحمت مل دی راسی ایڈو قرآن پڑھی نا تو نبی سے دی سکی بوا جانا جننا سیدہ حضرت بی بی صفیہ پاکن یہ حضرت عبد المطلب دی بیٹی پاکن آپ فرمیدن میں موقع تے ہم جلے سرکار دے مدینہ صلی اللہ علیہ وسلم دی ولادت تھی سرکار دے جمعنا پاک کیا نا تو میں کیونکہ بوا ہم اور میرے بھیرا دی نشانی آئی میرے دلہ میں کوئی ارمان آپ فرمیدن میں بچے کو جاتے باہر گئی ہوں دھماما آپ فرمیدن باہر دھمامن واسطے بھی نہیں پیا گئے بھی جو آواز ہے صفیہ پال کی دے چاہی بھی نہیں ہے میں کہ دھمامن فرمایا دھمیدہ ہونا کوئی جڑے پلید ہوئے محمد تا پاک آپ فرمیدن چوں ہی میں سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی پاک بارگاہ کو چاہ کے حضرت سیدہ آمنہ پاک دے قدمین پاک ہے حاضر تو ہوں میں کہ بچہ پاک ہے آپ نے فرمایا صفیہ میں بچے کو جڑیاں چیزاں ڈٹھیں اگر آنکھ ہوتا بساما انہاں کہ کیا آپ نے فرمایا جو ہی بچہ خارجہ منی نور میرے وچو نور ظاہر تھے میں اپنی آنکھ نہ ڈٹھے نبی فارن محمد زمین دوتے سجدہ کیتے اللہ اکبر ہن تواڈے کول پوچھتا سجدہ جے بندے ہیں اساں بالکل دیہاتاں چرانے ہیں تساں اوتھا سجدہ نہیں وے کریں دے جتھاں جا مشکوک ہوے سجدہ اوتھا کریں دے جتھاں جا پاک ہوے نبی جتھاں جمے نے آقا دی جتھاں ولادت ہے نبی سے جڑی زمین دے ٹکڑے دے آپ دی ولادت گاہ ہے نبی فوراً اللہ دی پاک برکت سجدہ کیتے آخر آقا سے دی ذات پاک دا سامنا چاہتے ہیں لوگو تساں جم سو تو کو پاک ماں کرے سی میں محمد مصطفیٰ دی ولادت اتنی ہے میں ماں دے پیٹ چم والی پاکم زمین تے آگیاں والی پاک اللہ اکبر تہی وجہ واسطے اللہ کریم دی ذات پاک نے اپنے محبوب صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس دے ہوتے اتنا کرم کیتا کہ سرکار جلے مکہ وچم والوی سرکار دا ایک نظام آلہ ہے سرکار جلے مدینہ تو رسول دے اندر تشریف گن گئے آقا کریم دا نظام مبارک والوی آلہ ہے اسا ایویں چاہتوں مکہ المکرمہ دی سرزمین ہے سارے واسطے والوی اکھاں دا نور ہے اور مدینہ تو رسول دی زمین دا ٹکڑا جو ہے والوی سارے واسطے اکھاں دا نور ہے کیونکہ آقا دا جمنا پاک مکہ پاک تے قیامت تک نبی سے دے سمن دی جا مدینہ پاک ہے سارے دل دے اندر آج بھی مکہ دی محبت ہی ہے پئی
اللہ اکبر سارے دل دے اندر اج بھی مدینہ پاک دی محبت ہے بھائی اسا منہ جڈے کرتے نماز پڑھتے ہیں وہ مکہ ہے اور جتنا مرنا پسند کرنے وہ مدینہ ہے اور صرف میں اپنی زبان بھی نہیں آدھا پیا بلکہ آقا کریم علیہ السلام دے ترتیب دے لحاظ نال جڑے دوجے صحابی ہیں اگر تاریخ اسلام دا مطالعہ کرتے ہوئے تو آپ چلویں میں صحابی ہیں مگر ترتیب دے لحاظ نال اگر ڈٹھا ہوئے تو نبی سے دے دوجے صحابی ہیں جنہاں سیدنا حضرت عمر بن خطاب ہے حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ سے جنہ دے بارے بزرگاں نے اپنی کتابوں دے اندر بڑا حسین لفظ استعمال کیتا آپ نے فرمایا جائیں مصطفیٰ کریم دی ذات پاک دی زبان کو دیکھنا ہوئے وہ عمر کو چلے اللہ اکبر اور بل بے طریقے نال آقا کریم علیہ الصلوۃ والتسلیم دی ذات پاک دی نبوت دا جلے پرچار تھی جائی اور سرکار دی ذات پاک نے جلے آخری تے میں اللہ دا نبی ہاں تا سب تو پہلے ترتیب دے لحاظ نال جے مردہ وچوں نبی دا کلمہ پڑھا وہ سیدنا حضرت ابو بکر صدیق اور جے بالا وچوں نبی سیدہ کلمہ پڑھا وہ سیدی حضرت مولا علی مشکل کشاہن اور جے غلامہ وچوں نبی سیدہ کلمہ پڑھا وہ سیدنا حضرت زیدن اور جے عورتہ وچوں نبی سیدہ کلمہ پڑھا وہ سیدہ حضرت ام المومنین اما خدیجۃ الکبریٰ ان اتنا محدثین کرام ایک بحث کریں ہیں آپ فرمائیں ٹھیک ہے سیدنا صدیق اکبر سے کلمہ پڑھا مولا علی سے کلمہ پڑھا حضرت سیدنا زید سے کلمہ پڑھا سیدہ ام المومنین پاک نے کلمہ پڑھا مگر ساکوتا اے وٹ ویورا کاٹتے رسونا انہا چوہاں جو پہلے کلمہ کہیں پڑھا ساکو کی میں پتہ لگ سی انہا جو پہلا کون آئی آخری انہا چوہاں جو کوئی پہلا تا ہوندے نا ترائے جو کوئی ایک تا ہوندے نا روئی جو کوئی ایک تا ہوندے نا ایک تا کہنا ہے کہ سب تو پہلے مقدم مقدینجہ میں تھے رہے تھے آقا کریم دی غلامی دا پٹا حاصل کیتا محدثین کرام نے فرمایا ول جائے سب تو پہلے نبی دا کلمہ پڑھائی وہ مرد نہ ہے وہ عورت ہے اللہ اکبر تو جائے سب تو پہلے سرکار دی غلامی دا گلا دا گلے میں چھپاتا اور نبی سے دی پہلی گھر والی ہے مومنہ دی ماشاءاللہ مومنہ دی اے لفظ بولے سوچا مومنہ دی ماں ہے اور مومنہ دی ماں دے بارے میں کتاب دے تاریخ دا حوالہ کہنا رہا سا قرآن دے سا جے کو اللہ دی قسم آج بھی ماں نال پیار ہوں دے نا وہ ماں دی ذات ہوتے تنقید نہیں کریں دا ماں دی ذات ہوتے انگل کھڑی نہیں کریں دا اور ماں دے خلاف نہیں بولیں دا پتہ چل گیا جڑا آج اپنی ماں دے خلاف نہیں بولیں دا حلالی ہے تے جڑا نبی دیاں گھر والیاں دے خلاف نہیں بولیں دا محمد دا غلام مومن ایک قرآن دا فیصلہ ہے اور اللہ دی ذات پاک نے کلام مجید فرمایا وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ جیڑیاں بیبیاں نال ازواج نال عورتاں نال میرے مصطفیٰ دی ذات پاک نے نکاح چکیتے وہ گھر والی تا مصطفیٰ دی ہے مگر ماں قیامت تک مومن تا ترتیب دے لحاظ نال جائیں سب تو پہلے سرکار دا کلمہ پڑھے وہ عورت ہے اگر عورتاں دی تاریخ دا مطالعہ کیتا ہوئے تا سب تو پہلے نبی سے جو کو قرآن سنائے وہ مرد نہ آئی سب تو پہلے نبی سے جو کو قرآن سنائے اور جے کو اللہ دی ذات پاک نے قرآن سنن واسطے جے کو پسند کیتا ہی وہ مرداں دی لئے چیز جو کہنا ہی وہ عورت آئی کیونکہ نبی سے دی پیاری گھر والیاں آقا کریم دا پہلا نکاحی بی بی نال تھے سیدہ حضرت خاتون حضرت سیدہ ام المومنین پاک فرمے دن جلے اساں آقا کریم دی پاک بارگاہ دے اندر حاضر تھی دیا سے تو میں ویلے ستو تے دودھ چاہتے سرکار دی پاک بارگاہ غار ہیرا وچ پہنچوں اور جو ہی میں غار ہیرا دے اندر پہنچوں تو کیا ڈٹھوں آقا کریم دے جسم مبارک تے کپ کپی آئی اور سرکار دے جسم مبارک تے پسینہ آئی میں آقا کریم دی حالت دے کے تجسس دی حالت داخل تھی دے پوچھا خیر سیاں کیا تھی بے آپ نے فرمایا کوئی چیز میرے تے ایسی آئی ہے جن دی وجہ تو میرے جسم تے خوف ہے اور او آواز اجا بھی میرے کرنا جو گونج دی کھڑی ہے حضرت سیدہ ام المؤمنین پاک نے آپ دی خدمت وچ عرض کیتا یا رسول اللہ اگر او تو کو آواز سنی دی کھڑی ہے تو میں کو دا سناؤ تو جڑی آواز آقا دی ذات پاک نے عورت کو سنائی آئی تو پہلی آواز آئی اقرا بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرا وربک الاکرم الذی علم بالقلم علم الانسان ما لم یعلم اے قرآن دیا پہلیاں آتا ہیں جڑی اللہ رب العزت ذات پاک نے سب تو پہلے جے کو سنن دا اعزاز حاصل کیتا ہے او عورت ہے اور جے سب تو پہلے کلمہ پڑھائی او عورت ہے اور تاریخ دا مطالعہ کرو جا جیڑی سب تو پہلے دین اسلام دے تو جائیں اپنی جان دا نظرانہ پیش کیتا ہے او کوئی مرد نہ ہے ہوئی عورت ہے اللہ نعرہ خلافت نعرہ حیدری
اکبر. تا کائنات وچ اللہ کریم دی ذات پاک نے کیونکہ عورت دا معنی تھیندے چھپانا. کیا معنی تھیندے؟ سارے بولو چاہے. میں سبحان اللہ کہنی الویندا ہوندا بالکل کہنی الویندا ہوندا کدا کہنی الویندا دستیاں دے علاقے تے میں کشا الویندا ہی کہنی. بس میں کچھ آپ علاوہ تو کو الویندا ہی کہنی کیونکہ تساں جڑا کچھ الیندے وے ول تو کو عدالت ہی نہیں روک سکتی. مگر اساں یہ کو چاہنے ہیں جڑے تواڈے سامنے میں الیندا کھنا میں تھوڑا ہیں تو میں تاری خدمت وچ عرض کرے نا کہ عورت دا معنی تھیندے چھپانا. عورت دا معنی تھیندے چھپانا. ہن کو سرائکے وچ بدلاؤ چا عورت دا معنی تھیندے لکاونا. بھائی لوہا 12 روپے کو کیوں نہیں لوگ کہندے جنے لوہا جو ہے ڈاتری 12 روپے لوہے دی 12 روپے کیوں پہ جڑے لوہا جو تیا اے جڑی کوہاڑی پئی ہے کیوں نہیں کہندے لوہا جو تیا گاڑی 12 کری کیوں نہیں گاڑی جو تی لوہا جو تیا سونا اندر کیوں لوگ کہندے ہیں سونے کو اندر رکھ دے وے ول کو جندریاں چ رکھ دے وے ول کو الماریاں چ رکھ دے وے ول بارو دروازے تے جندرا لیندے وے بارو حویلی دا جندرا لیندے وے پانچی گاٹ بل ہندے وے پوچھو تو صحیح وکا کا سونا ہی تا دھات ہے لوہا ہی تا دھات ہے تراما ہی تا دھات ہے پتل ہی تا دھات ہے جاسی تا دھات ہے چاندی بھی تا دھات ہے ساری چیزاں کو نہیں ویلو کہا سونے کو کیوں نہ ہوا کہ مولوی جو تے تو کو کیا پتہ قیمتی شاید لوکیندی ہے. اللہ فرمایا عورت قیمتی ہوئے ہی کوئی چھپاؤ عورت قیمتی ہوئے ہی کوئی لکاؤ عورت قیمتی ہوئے ہی کو پردیاں چ رکھو عورت قیمتی ہوئے ہی کو چھپاتے رکھو. مالا اگر عورت ظاہر تھی مجھے کیا تھی فرما عورت کی مثال مدغا ایک گوشت کا ٹکڑا ہی وے ایک گوشت کا لوتھڑا ہی وے عورت کو کڈہاں ایویں نہ چھڑا ہے او جویں بوٹی گوشت دی پئی ہوے مکھیاں تے کتے کھاون واسطے آندن. اگر عورت بھی بے پرد ہو سی ایدی بھی عزت سلامت. اللہ اکبر. کیونکہ خدا تعالیٰ دی ذات پاک نے جڑی عورت دی تخلیق کی تھی او اللہ دی ذات پاک نے عورت دی تخلیق ظاہری چو نہیں کی تھی باطنی چو کی تھی. اللہ نے اتو نہیں کی تھی بچو کی تھی ہے جنہیں بارے قرآن ہے یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدۃ وخلق منها زوجها. قرآن ہے وَخَلَقَ مِنْهَا زَوْجَهَا وَبَثَّ مِنْهُمَا رِجَالًا كَثِيرًا وَنِسَاءً وَاتَّقُوا اللَّهَ الَّذِي تَسَاءَلُونَ بِهِ وَالْأَرْحَامَ إِنَّ اللَّهَ كَانَ عَلَيْكُمْ. جڑے حافظ بیٹھے نہیں میرے نال پڑھ سن میں دے منزل منزل پاک ویسی جڑے نادرے بیٹھے وے تو ہوٹ پھرکاؤ بیٹھے میں منزل پکا کوئی سمجھ. ٹھیک ہے بھائی تاکہ سا کوئی پتہ لگے نہیں مولوی جو آیا کھڑائی قرآن ہی پڑھدا کھڑائی تے محمد دا فرمان ہی سنے دا کھڑائی. ہونی تو توجہ کرو رب تعالیٰ دی ذات پاک نے فرمایا میں خدا آتھا عورت کو چھپاؤ کاؤنے مرد چاو کے چھپا مردنا مرد نہیں موچ 44-48 تے واٹتے رکھنا مرد ہومن دا نا نہیں. ہوٹل دوتے بہ کے چھتری چاہاں دا چیمپئن بنتے اٹھی تے شام کو ڈکار دے تے واپس آمن دا نا مرد نہیں. ڈا گز دا سر دوتے پٹکا پاتے ہوتا تورا 2.5 گز دا اٹھا تے رکھنا مرد نہیں. 4 کروڑ دی گاڑی دوتے سفر کرنا مرد نہیں. مولا علی کو پوچھا گیا مرد کے کو آدھے نا فرمایا جڑے اپنی عورت دی عزت تے بارہا دے وے مرد ہو کو آدھے. چھپاؤ قربانی ہون لگ گئی ہے کاکے نہیں مہینہ پہلے دھاڑ دھاڑ آئی کاکے بدار گئے وہ خیر ہے میں فرج گنن گیا کیوں میں قربانیاں دی بے گوشت نہ ہوئے گل نہ ہوئے 1 کلو گوشت کو سنبھالن واسطے 80,000 لائے ہوئے. ایک کلو گوشت سنبھالنا آئی گھر رہے 80,000 دی مشین آئی پئی ہے 1 کلو گوشت نہ گل منجے 1 کلو گوشت واسطے اتنا خرچ کیتے ہوئے 2.5 منی لاش بدارے جو کلی ہے. چھپاؤ بڑے سیانے ہی ہوئے چوکی جو گوشت گھنتے آنے ہوئے کنا تھالیے تا رکھتے تا کہیں نہیں ہوئے کنا ڈیشے چ رکھتے تا کہیں نہیں ہوئے کنا پراتے چ رکھتے تا کہیں نہیں ہوئے گوشت کو جڑنی گھنتے آنے ہوئے لکاتے آنے ہوئے شاپرے چ لکایا ور ردی دے لکایا ور تھیلے چ لکایا تاکہ گوشت جو تے کہیں دی نظر نہ پوے. 1 پا گوشت کو 3 شاپرے چ لکاتے آنے ہوئے. کچھ تو خیال کروں عورت ہے خدا دی ذات پاک نے فرمائی کچھ چھپاتے رکھا ہے لکاتے رکھا ہے. خدا دی قسم ہے ساری حالت کیا تھی ساری بچہ پردے
تو عیاری تھی چکے ہیں. آج میں جناب کو پوچھنا چاہنا ہوں وہ عورت بھونک بھونک تے آدھی کڑی ہے جسمی میرا مرضی میری کی میں آکھیا اللہ دے چھپاؤ تو آدھی جسمی میرا مرضی میری مرضی کپڑے پاواں یا نہ پاواں یہ ہوجیاں کتیاں مر ونجنا ساکو افسوس کہنا ہے کتے کھاوے نہ افسوس کہنا ہے. وہ بھائی گلر ایک نبی نکلی کھڑی ہے پستی گلر بھونک دی کھڑی ہے ملالہ یوسف زئی بھونک بھونک دی آدھی بھئی نکاح دی ضرورت ہے بھلا پے ہونا چاہیے پارٹنرشپ رکھو جیڑھاوے ہاتھ پکڑ تے چھکی بنے کوئی نہ پوچھے پیوں جو تلائی ہو جائے کوئی تلے نہ جم سی آج جو بھونک بھونک دیا کہ نکاح دی ضرورت کے نہیں میں جناب کو پوچھتا ہوں اگر نکاح دی ضرورت کے نہیں اللہ قرآن کیوں آکے فن کے ہو ما تاب لکم من النساء مسنا و ثلاثا وان خفتم اللہ تعدل فواحدتا ذالک ادنی اللہ وآتوا النساء صدقاتهن فإن تبن لكم عن شيء منه نفسا هنيئا اللہ کیوں آکے قرآن ہے چاہے 1450 سال کے بعد اڑی کتی کو پتہ لگے نکاح دی ضرورت کہیں نہیں اگر نکاح دی ضرورت کہنا ہے باپ آدم دا نکاح جنت خدا اما ہوا نال کیوں کی نکاح دی ضرورت کہنا ہے تا خدا دی ذات پاک نے حضرت سیدنا ابراہیم پاک نبی دا نکاح حضرت بی بی سارہ نال کیوں کیتا نے نکاح دی ضرورت کہنا ہے رب دے اللہ دی ذات پاک نے حضرت ابراہیم دا نکاح حضرت بی بی ہاجرہ نال کیوں کیتا نے نکاح دی ضرورت کہنا ہے رب تعالی دی ذات پاک نے حضرت سیدنا موسیٰ سیدہ نکاح بی بی صفورہ نال کیوں کیتا نے وہ نکاح دی ضرورت کہنا ہے حضرت یوسف نبی دا نکاح بی بی زلیخا کیوں تھی آئی نکاح دی ضرورت کہنا ہے میرے مصطفیٰ کریم دا نکاح اما خدیجۃ الکبریٰ نال کیوں تھی آئی نکاح دی ضرورت کہنا ہے میرے مصطفیٰ کریم دا نکاح پاک حضرت سیدہ بی بی زینب نال کیوں تھی آئی نکاح دی ضرورت کہنا ہے میرے مصطفیٰ کریم دا نکاح حضرت بی بی ماریہ نال کیوں تھی آئی نکاح دی ضرورت کہنا ہے میرے مصطفیٰ کریم دا نکاح حضرت بی بی میمونہ نال کیوں تھی آئی نکاح دی ضرورت کہنا ہے میرے مصطفیٰ کریم دا نکاح حضرت بی بی حفصہ نال کیوں تھی آئی نکاح دی ضرورت کہنا ہے میرے مصطفیٰ کریم دا نکاح حضرت بی بی سودہ نال کیوں تھی آئی نکاح دی ضرورت کہنا ہے میرے مصطفیٰ نے اپنی وڈی بیٹی دا نکاح حضرت سیدنا ابو العاص نال کیوں کیتا ہے نکاح دی ضرورت کہنا ہے میرے مصطفیٰ دی ذات پاک نے اپنے دو دھیاں دا نکاح عثمان غنی نال کیوں کیتا ہے نکاح دی ضرورت کہنا ہے میرے مصطفیٰ دی ذات پاک نے اپنی چھوٹی بیٹی اور حضرت سیدہ خاتون جنت دا نکاح حضرت مولا علی مشکل کشا نال کیوں کیتا ہے پتہ چل گیا نکاح دا پتہ ہو کو سی جڑا حلال ہوے اور جڑا حرامی ہوے او کو کیا پتہ نکاح کیا ہو دے سنی تو کو مبارک ہوے اساں گناہگار ہیں زندگی ہی میں گزرے سوچی میں قرآن آکے تے محمد دے فرمان نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری شان مصطفیٰ عظمت مصطفیٰ میرا پیر مرشد چھپا کے رکھو ایکو لکا کے رکھو پردے چ رکھو جب تک تسیں کو پردے چ نہیں رکھنا ساری عزت نہیں سمجھی ایسا مردہ دی ایک ٹھوکا ہی ایسا مردہ دا ایک شان آئی ایسا فردوس عاشق آمان دی طرف مرد کھلے کھڑے کھانے ہیں دنیا دی چھٹی ہوئی عورت دے ہتھوں ایسا مرد کھلے کھا دیں ٹی وی دے ایسا مردہ دا یہ ٹھوک بن گئی ہے عورت امانت ہی لے سارے بولو پیر بھائی وے تو چپ کر وہ جے اگر پیرہ دے مرید ہے والو چے بولو بولان جو کہ تا ہنے کہنا ہون رنہ قابو اچ کہنے اے متنجن بیٹھے ہوٹل دے ان کئی بیٹھے نوراتا مردہ دا کوئی مر کے مرد من کے نوراتا باہمین شریعہ صرف عورت تے لگ دیئے جڑی عورت سک کے ملیر دے لے مکہ مدینہ نہیں مائن سکتی بغیر نکاح دے اور ڈساو تا صحیح پیر دی دربار دے نو راتی کی میں بحث خوبے شریعت کوئی مذاق تا نہیں شریعت مطالعہ آئی مصطفیٰ دی ذات پاک نے فرمایا فاطمہ تیرے قدم غیر نہ دیکھیں اے شریعت مصطفیٰ ہے
حضرت سیدہ خاتون جنت آپ کی خدمت عرض کیتا کیا کرا سرکار دی ذات پاک دی پاک بارگاہ وچ آپ نے عرض کیتا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیویں ٹرا آقا دی ذات پاک فرمایا میں محمد اگو ٹر سا علی تیرے پیچھے ٹر سی خاتون جنت تو ہاتھ ٹر ہے آپ فرمایا ابا بچا آپ نے فرمایا میرے قدم لگ سن میرے قدماں تے تیرے قدم آسن تیرے قدماں تے علی دے قدم آسن میں چاہنا تلے قدم آون تے محمد دے نظر آون ادھے قدم نظر آمین تا علی دے قدم نظر آمین حضور بچا کیا آپ فرمائے جلے دوہاں دے قدم آسن حضور تیسی کیا سرکار کی ذات پاک نے ارشاد فرمایا فاطمہ جی یا رسول اللہ آپ نے فرمایا متن کڑا آسمان آکھے زمین آکھے آسمان آکھے میں قدم ڈٹھیاں زمین آکھے میں قدم ڈٹھیاں زمین آکسی پر دعوے میں جھوٹی تھی سی دلے قدم محمد دے نظر آسن آسمان آسی ادھے قدم علی دے نظر آسن جنن تیرے قدم دی میں اتنا عزت کران چھپاواں دساؤ دسائی تو سا اپنی عزت کتی میں سب تو پہلے جائیں دین دوتے اپنی جان دا نظرانہ پیش کیتے مرد نہ ہے عورت ہے اور اندھا نا حضرت سمیہ ہے حضرت یاسر دی گھر والی ہے حضرت عمار دی اماں آئی اتنی بہادر عورت آئی ابو جال دروازے تے ٹور دے آ گیا ابو جال پوچھا سمیہ کلمہ پڑھے بی بی سمیہ ڈری گئے نہیں بی بی سمیہ لرزی گئے نہیں بی بی سمیہ دے جسم تو کب کبھی کہنی آئی بی بی سمیہ فرمایا تو کیا دیں آگے ہیں اگے میں تیرے بوہے جو تیامیا تیرے جسم تو کب کبھی ہیں سارا سردار آگے آج تو ہی میں کھڑی بولی نہیں ہے تیرے کو پتہ لگتے تیرے کو یہی پتہ کہنی تیرے دروازے تے کون آئے آپ نے فرمایا تو سردار ہیں وہاں کے مکے دے ساں وہاں کے ہاں میں تو صحیح ہون بدلو انہاں کو آکھو ہاوے چپ کرو انہوں ہون تو صحیح لری بدلو 300 روپے دے تھیا کھڑے ریٹ لری بدلو اگلا جڑا سی 900 کلو کام شروع کرنے سے اقبال 60 بیٹھا رو دے اٹھاؤ میری دنیا کے غریبوں کو جگا دو تاخ عمرہ کے در و دیوار ہلا دو جس کھیت سے دہقان کو میسر نہیں روزی اس کھیت کے ہر خوش ہے گندم کو جلا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری علماء اہل سنت سارے سیران دیتے او سردار بیٹھیں جنہاں کو کول نہیں سیدھے نہیں ہے اما جو مار گئی ہے فاتح خانی واسدے حضرت صاحبران جو پی دے گین وال فاتح خانی دیوان واسدے 70 دیوان بیٹھیں چیتا دا ودائی نکلا ودے دا ہن پیتی ہن دا مٹ تو بیٹھے آدھن شکر دے الحمدللہ دوترا ہے دفعہ اسلام آباد میں در اللہ سفر کیتے رہے پوتر بوک دے آگے وہ شکر ہوئے وہ مر رہے میری ماں مر گئی انہاں بیچارے کو اے ہی پتہ کہیں نہیں ہوش کہیں نہیں ہوتا جنہیں فاتح خانی دے کے مر دے گا ایسا کو مال میں کو دے آدن جنے تقریر آسا لکھ دینے ہیں سارے لکھے ہیں تقریر کرو سارا چاچا بڑا طرح عثمان بزدارے ہوں شودے کو حالی تک صورت کوثر نہیں ہے بیٹھے ہوئے چاچے سارے عثمان بزدار کو حالی تک صورت کوثر ہے ایک قرآن دی وڈی صورت ہی وے 500 ایتہ دی صورت ہی وے میں پردہ چاول میں کچھ سیدنے چاہ بسم اللہ الرحمن الرحیم انا اعطیناک الکوثر فصلی لربک وانحر ان شان آکا ایک ہی حق کو جمعہ وشہ دیکھو آن دی جے موڑی میڈی بڑھ دی پہ موڑی تواری بڑھ دی پہ جو چھکی تو دفتر تو تھا نا رلی تھا مانگی رل ہے ڈار دینا باؤ شیر بڑھتے باؤ تے نبی دے ذکر دی محفل دے اندر کمزور دل اللہ کدا نہیں سن سکتے خطاب جڈا نہیں کوئی سن دے کبھی دل اللہ سن دے قرآن جو اعلیٰ کتاب ہے یہ ممبر میرے مصطفیٰ ہے اے او ٹھٹیا تقریرہ کرن روامن علیہ تقریرہ کرن ایمیں کاپے ٹوکے علیہ تقریرہ او کرن جڑے شدے مک مکا کرتے آمن جڑا مجاہد ہوندے انہا انداز کچھ بھی ہوندے ہوندے بارے علامہ ڈاکٹر اقبال سرکار فرمیندے پرواز ہے دونوں کی اسی ایک فضا میں کر کس کا جہاں اور شاہی کا جہاں اور الفاظ معانی میں تفاوت نہیں لیکن ملا کی اذان اور مجاہد کی اذان
नाराय तकबीर, नाराय रिसालत, नाराय खिलाफत, नाराय हैदरी, उलमा अहले सुन्नत। हजरत बीबी सुमैया को ला गया कौन? अबू जहल। अबू जहल इतना पलीत आवे, पुत्रा को अदाई कलमा न पढ़ो, हमसाया को अदाई कलमा न पढ़ो, बिरादरी वाले को अदाई कलमा न पढ़ो, वसेब वाले को अदाई कलमा न पढ़ो, बिरादरी वाले को अदाई कलमा न पढ़ो। अल्लाह दी दाते पाक में लाख वदा रोक, मैं खुदा तेरे को बदला घिनसाई, मैं खुदा तेरे को इंतकाम घिनसाई। अल्लाह ही तेरे को बदला दे इंतकाम की में की दई। रब दी दाते पाक में सारे को हट के कलमा न पढ़ो, अपने घर को तो संभाले, बिया को आधा वदाई कलमा न पढ़ो। ही दे घर रे जो पुत्र ई हो गया पैदा थे, पुत्र ही दा है गुलाम। सरकार मदीना सल्लम दी जाते पाक दा कलमा पढ़े कह हजरत अकरमा ने अबू जहल दा बेटा है मेरे मुस्तफा करीम दा सहाबी है पियो दे डेटे जेरे बात आया वहां के कलमा पढ़े वहां के कहीं नहीं कलमा पढ़ा वहां के मैं सुने ते अपने दिल दे अंदर इरादा कीता ते नबी दा कलमा पढ़ने आपने फरमाया इरादा है पढ़ना नबी दा कलमा वहां के छोड़ कलमा वहां के छोड़े सा कहना ते को छोड़े सा और अब बात है तहरीक लबैक को छोड़ दे थोड़ी इधर ही गए है मौलवी पतीने पे ते भी ऐसा चोरी पानी च पतीने पे डांडे ने कैसे पतीने पे और मोहम्मद दे ना दे पतीने पे है कमाल है न शाहों से मिला है न तवंगर से मिला है अल्लाह का इरफान मुझे इसी दर से मिला है आरों को मिला है तो मुकद्दर से मिला है मुझको तो मुकद्दर मोहम्मद तेरे कायनात जी इज्जत जडनी मिलदी वे मोहम्मद दे नाम नाल मिलदी वे हां मतन कोई आखा है पाकिस्तान दा सदर बन वने दे इज्जत पाकिस्तान दा सदर ही हो कोई बने चाचा सदर ममनून हुसैन 22 करोड़ अवाम दा सदर जले जनाजा पे पढ़ीदा खुदा दी कसम है इमरजेंसी गेट दे बाहर 8 बंदे खड़े हैं जनाजे पढ़न वाले सदर दा जनाजा बंदे 8 खड़े सदके ना थी वने एक कांस्टेबल तो सदके न थी वना एक बेली इमाम साहब तो सदके न थी वना ओ मोहल्ले दे इमाम तो ओ जेंदी अपनी टंगा तक है ना हर पर उदे जनाजे विच खड़न वाली 1.25 करोड़ आवाम आई खड़ी है आज तक दुनिया परेशान है बड़े बड़े बंदे भाई पर दे जनाजे जितने बंदे कहना पापा तेरे जनाजे किदो है अल्लाह दी जाते पाक दस दीते इज्जत सदर बनन नाल नहीं बनदी इज्जत जडनी बनदी है मोहम्मद दे मैया जी छोड़ दे कलमा अगर मैं कहना छोड़े वहां के पता मैं तेरे नाल क्या करे सा वहां क्या करे सा वहां के तेरे जिस्म दे टुकड़े करे सा अगर मैं टुकड़े करवे सा वहां के मैं ते को हो जाई मौत दे सा इबरत निशान बने सा फिर मैं मर सा वहां के ते को जान प्यारी है या मौत प्यारी है फिर मैं ना मेरे को जान प्यारी है ना मौत प्यारी है असा जब तक मरना कह नहीं सको मोहम्मद मिलना कह मेरे पीर नसीरुद्दीन नसीर को एक बंदे आग दिता वहां के नसीर थोड़ी तकरीर कर देगा अगर ढेर सारे काके मर गए वाली तो मर वैसो मेरे पीर नसीरुद्दीन नसीर एक को जुमला लाया आपने फरमाया सुना है मिट्टी के तले दबे जाएंगे और यार हाथों से मले जाएंगे हम भी नहीं ऐसे जाने वाले आएगा बुलावा तो चले जाएंगे वहां के तो मरण तो डरते शरते कह नहीं मैं फरमाया ओ डर रहे जेड़ा कब्र खल्ले लगे ओ डर रहे जेड़ा नबी दा गिला करे ओ डर रहे जेड़ा साहब दे खिलाफ बके ओ डर रहे जेड़ा नबी दी अजमत ते भौंके ओ डर रहे जेड़ा वलियां को भौंके जरना सा हासे जरने हासे नबी से दे दीवाने हासे नबी से दे मस्ताने असा किस वास्ते डरो वहां के कहना डरना तो चाहिए है फरमाया ओ डर रहे जिना दा कोई वली वारिस ना होवे असा जडन जमीन दे उत्ते रासू वाली ठोक नाल रासू जिले जमीन दे विच वेसू मोहम्मद दे होना नारे तकबीर नारे रिसालत नारे खिलाफत नारे हैदरी ताजदारे खत्म नबूवत ताजदारे खत्म नबूवत नारे रिसालत आज भी सरकार मदीना सल्लल्लाहु अलैहि वसल्लम सही माशाअल्लाह दुरूद शरीफ दा पढ़ो चा अगे असा परेशान आंदे असे असा दे असे यार नात खाना को फरमाइश करे ने साकू क्यों नहीं करे आज हुन साकू ही पता लगे फिर मौलवियां कोई फरमाइश आती
اللہ دی قسم چس مچی ودی مولوی کو جلے فرمائش تھی ونجے مولوی دا ول اوویں بارے دے نیارے تھی ویندن مگر چاہدے ایو کو جڑی آپ دی خدمت وچ گال عرض کرنا چاہنا تے بات تواڈے تک پہنچاونا چاہنا خدا دی ذات پاک نے فرمایا تیں کیا سمجھے نبی دا کلمہ چھوڑ دے سی اگر الگ کوشش ودا کرے کدا ہی نے نبی دا کلمہ نہیں چھوڑنا حتیٰ کہ جلے تنگ تھیا نا آکھن گا اگر تے نبی دا کلمہ پڑھنے نا میری ایک شرط ہے وہ کہ کئی وہ کہ ون کے محمد عربی کو آکھو جائے اے جڑا ندی دے پرو کھڑے نا درخت اے درخت پتھر چیرتے تواڈے قدمے چاوے واپس ٹردا یا اپنی جاد تے ونجے پاتری کمانا نہ تھی وے اگر ہی حالت وچ ونجے درخت اپنی جاد تے رک دے تے ون نبی دا کلمہ پڑھ پوترا دے اگر ایویں تھی ونے او کہ تھیونا نہیں او کہ نبی ہے رکدا ہی نہیں آقا سائیں دے قدمے چ آ گئے نبی سے فرمایا کیویں ہے او کہ کلمہ پڑھ فرمایا پڑھ او کہ ایک شرط فرمایا کہیں فرمایا ندی ڈٹھی وے پڑھو تارے پاسے کیا دے نالا نہر دے وچوں جڑی شے نکلدی او کیا دے کسی سارے پاسے ہوندے نا شودے بعد پگو موگا ہوندے وال ہوندے چ پگو نکلدے تارے پاسے تو میں علاقہ ہی موٹا ہے ٹو پتو لا گئی تو آگے دے ٹوب دی ضرورت ہے اصل ٹوک چڑے نے ضروری ٹوب دے خرچہ کرنے تردے ہی ہوئے دے بڑھ دے موئے پہ خدا دی قسم ہے کوئی حلال لقمے دی سنجان پہچان کہیں نہیں چوری پانی لالا تے فصل پکائی کرے اولاد ہوئے جڑے کھلے کھڑی کرے وہ پیرا طویل لکھنے وہ کس واسطے جڑے حرام نہ کھوایا کھیر ویچ تے بالا کو پٹھائے ویچا دا ہوی وچ پانی رلایا ہوی لقمے تے غور کرو لقمے تے لقمہ حلال ہی عبادت قبول ہے لقمہ حلال ہے داڑھی رکھی قبول ہے لقمہ حلال ہی سر دے پٹکے بدھے قبول ہے لقمہ حلال ہی تسبیح چاتی قبول ہے لقمہ حلال ہی چٹے کپڑے پاتے قبول ہے لقمے تے شک کی وے سارا نک نموز ہے عبادت جتو اللہ روکے روکے کرے اللہ کے بلا تاکلوا مال الیتامی ظلما انما یاکلون فی بطونہم نارا وسیصلون سعیرا بے مقام تے فرمایا یا ایھا الذین آمنوا انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان بے مقام تے ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وذروا ما بقی من الربا ان کنتم مؤمنین اللہ فرمایا سود نہ کھاویں بے مقام تے فرمایا یتیماں دا مال نہ کھاویں بے مقام تے فرمایا شراب نہ پیویں شراب کو کہیں روکے سود کو کہیں روکے حرام مال کو کہیں روکے یتیمہ مادیاں دے کھاون کو کہیں روکے اللہ روکے نا طبیعت خراب تھی گئی چاچے ڈاکٹر کو لیا چاچے ڈاکٹر آکے میں کاکا اگے میری خالت طبیعت تیری ٹھیک ہے دل دا مریض ٹھیک ہے ہن خیال کرے مکھن شکن نہ کھاویں مکھن حرام ہے حرام ہے سارے بولو بیٹھے حلال ہے ڈاکٹر روکے حرام کو روکے حلال کو ڈاکٹر حلال کو روکے روک گئے وے کہیں ملال پڑی ہے پہوڑا پہوڑ بھی راضی ہے شیخ ہیں قوم دا ہی کر رہا ہوتا شیخاں پڑھائی ہے ملال تو کہیں سڑے شیخاں سڑے نا تو کو شیخاں سڑے سارے آگے ہوئے اثر علی اللہ سڑے سی لکھائے چوکے ہوئے شیخ سڑے نے بندے نہیں مان دے اللہ سڑے دے بندے نہیں آنے رب کے دوست نے اللہ میں کو ٹک کرتا پورا دے رب فرمائے تائیں میرا آقا مننے فجر علیہ صدے ماخنی بیماری ظہر علیہ صدے ماخنی بیماری عصر علیہ صدے ماخنی بیماری مغرب علیہ صدے ماخنی بیماری عشاء علیہ صدے ماخنی میں صدے نہ نیاں دا او صدے دے بھاج دے میں بندہ کے جاؤ کا بات ٹھیک ہے مسجدہ محرام ٹھیک ہے شکوا کے دنال بندہ کرے وہ کو کھڑے رونے کتی گلری کو اپنے کو نہ رہوں جنہیں پرنی چڑھ دے دن کول ہی نہیں آدھے کلمہ ہی نہیں آدھے کہ گھر بال جمائی مسلمانہ دے پر نہیں جان کون گئے مسلمانہ دا بال پر نہیں جان گئے خدا دی پوری برادری دے سامنے صوفے دے بلائے سے اے متنین ای ہو جم لولا متھا جائی کلمہ ہی نہیں آئے پوری برادری دے نک کپوا دے واپس آنے
وہ اقبال بیٹا روندے، علامہ اقبال بیٹے فرمیدن، آپ بیٹے فرمیدن زبان سے کہہ بھی دیا لا الہ الا اللہ تو کیا حاصل، دل نگاہ مسلمان ہی تو کچھ سارے بالاں دے فیشن دیکھو جب پتہ لگ دے انگریزی نہیں آیا داڑھی ایڈو ہی کپی ہوئی گچی بچی ودی پتہ لگ دے نئی منے دا مر گئے تو کو نکلی نبی دی سنت داڑھی دے آئی ہے آقا کریم دا پاک فرمانے من تشبہ بے قومن فہوا منہم جیڑی قوم جنو دی نکل کرے سی کل قیامت نہیں برا ہوں دے رلے اٹھی سی نبی دی سنت پیاری کہنی ساکو قرآن ساکو پیارا کہنی حدیث ساکو پیاری کہنی مولوی کو دے دے ونجو ترائے وارا بخارا چوک تے باہمیں تیری طبیعت خراب نہیں تھی دی ملاد دی محفل چاہبا ہوں ساری طبیعت بٹ پہ باندھے نساو تسائی ہے کون اللہ دا قرآن تا اعلان کرنے وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیات اگر ایمان ودھامنا چاہتے ہیں قرآن پڑھو آج قرآن لا وارثہ تھی گئے احسان سمجھو حضرت عثمان غنی دا جے قرآن جمع کرتے امت محمد کو عطا کر دیتے 40 دیوارہ تک ایک کمرے چ محصوراً پر خدا دی قسم 40 دیوارہ تک کمرے چ بیٹھے رہن لوگا پانی کہنی وہ قصور کیا ہے وہ ہی مدینہ پاک تب پانی والے کھو مول گھن گھن کے عثمان پلائے اچھے دے اپنے کھوہن پانی نہیں تو عثمان کتنا پیارا ہے نبی دا پیارا صحابی ہے آقا کریم حضرت سید مولا علی مشکل کو شاہ کو پوچھانے آپ نے فرمایا حضور جڑن تک تسا جمعے میں تے ہون تک کوئی نہ سوچ زندگی کوئی ایسا حسین موقع جڑا تو کو نہ بلاوے آپ نے فرمایا ایک شادی اج گیا میں کو خوشی تھی دے انتہا دی تھی آپ نے فرمایا کیا آپ نے فرمایا عثمان دی شادی ہے آپ فرمایا کئی خوشی چاہیے آپ فرمایا جلے نبی سے اپنی بیٹی دا خطبہ آپ کھڑے پڑھ دیں نبی سے دوران خطبہ ایک لفظ فرمایا میں اتھائی مر گیا ہم آپ فرمایا دیر خوشی دی انتہا نہیں رہی آپ فرمایا کیا آپ نے فرمایا آقا دی ذات پاک نے فرمایا عثمان ایک دھی ہے مر گئی ہے بھائی میں تیرے نکاح چنے دا پیا اگر نبی محمد دیا 100 دھیاں ہوں دیا تے مر بھی دیا میں یک کے بعد دی گرے دھیاں دے وہیں تیرے نکاح ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری علماء حق اہل سنت سبحان اللہ مرشد سلامت اتنا پیارا صحابی ہے نبی سیدہ حضرت سیدی عثمان غنی رضی اور چیزے بارے آقا دی ذات پاک نے فرمایا بندے تا بندے فرشتے تا فرشتے عثمان اتنا پیارا ہے چیزے کو خدا ہی حیاء کرے مختلف روایتیں ہیں سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک قبیلہ بنو عوف دے اندر صلح واسطے تشریف گن گے نماز دا ٹائم تھی گیا کہنا ٹائم سارے بولو جا سارے بولو جا نماز دا ٹائم دی حضرت بلال سیدان دی تھی نبی سیدی مؤذن 6 ہن ایک روایت 4 نبی سیدے بیاو کے وقت مؤذن ہوندے ہیں ایک نوے بلبی آزانے دے ہیں جدے وچ مشہور و معروف جڑے مؤذن ہیں حضرت بلال ہیں اور مؤذن دا کل قیامت نہیں میرا شان پوچھائے اتھا دا سارے بازے محلے کوئی ڈوٹی بنا دان دے وچ دوال ہے نہیں آج کل دوال بانگا ہے کہیں دی ڈوری کو ڈالا نہ لگانے وائے نہ نیکی کریں دے نہ کہیں کو خدا دا نہ آئی وے لوٹو کوئی کھیٹا بڑے اٹھے دا تنقید کرانی وے کی دی کوئی مسجد ہے نہیں آج کل بو کر نہیں دا بتا میں مسجد یہ چاچا چیئرمین دے بوہے دے رہے من بوکر اور نبی اللہ دے بوہے دیتے بوکرہ دیونا نبیان دی سنت ہیں قرآن دیت پڑھا چاہ وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ مَثَابَةً لِلنَّاسِ وَآمَنًا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ وَعَهِدْنَا إِلَىٰ إِبْرَاهِيمَ وَإِسْمَاعِيلَ أَن طَهِّرَ بَيْتِيَ لِلطَّائِفِينَ وَالْعَاكِفِينَ وَالرُّكَعِ السُّجُودِ وَعَهِدْنَا اللہ سید آدھے بن میں وعدہ کیتا کہندے کولو إِلَىٰ إِبْرَاهِيمَ إِبْرَاهِيم کولو وَإِسْمَاعِيلَ إِسْمَاعِيل کولو اللہ کیڑی شے دا ان طَهِّرَ میں دوہاں نبیاں کولو وعدہ کیتا گھر میڈا ہوئے بوکر تساں
حضرت مولا دی مشکل کشا کو ایک بندہ آ گیا ہوا کہ حضور ڈاٹا قرضہ دیا کرے کیا کرائی ہو گیا وظیفہ تو قرضہ لائے وڑے اب فرما اللہ دے گھرے جو گو کر دے چا قرضہ لائے وڑے سارے پاسے تے رواج اڑو لاکھ روپیہ دے چا ولتے کو 2 سال بعد ایک فی دے نہ دیوا ہے خدا دے گھرے چ بو کر پر سیانے تے تھیو ہے تساں سارے ول ونیا ہے بو کر ریوائے ول بو کر نہ دیتی ہے یو پی ایس کو روم دے بیٹری کوئی روم دے وہ خیر دا ہے جنے پیر آئے ودے وہاں کے بو کر دیتی ہے تو صحیح ول تفسیران جڑے جٹ کر باندے وے او تا مشین ہی نہیں چھپے بس جھاڑو دیوائے جھاڑو کوئی تو سن ڈھیر سے تفسیران کی تھی ودے ہو سب تو پہلے خدا دے گھر کعبہ پا کے جن جھاڑو دیتے جبریل آوے حضرت ابراہیم علیہ السلام جلے چھت پا کی دیا نا چھت پا کی دیا اللہ کریم دی پاک برگاہ وچ آپ نے ہر کی اللہ سے گھر تیرا بن گئے اللہ دی ذات پاک فرمایا گھر بن گئے انہاں کے جی فرمایا جوڑ دے دیکھاں کہ دیوار ڈنگی شنگی تے نہیں حضرت ابراہیم علیہ السلام جتا حجر اسود کڑے اتھاؤں ٹوڑ دے ہی میں چکر لا دے وال جو ہی جا دے آئے اللہ دی ذات پاک کو یہ ادا جو پسند آئی رب دی ذات پاک فرمایا ابراہیم نبی جی فرمایا ایک چکر کیوں لائی فرمایا ہی وجہ واسطے ڈیٹھے میں دیوار ڈنگی دا کہنے اللہ فرماتا ہے ایک چکر لائے جے قیامت تک 7 چکر نہ پر جلے نبی سے ان والا انداز بدل گئے جلے نبی سے این مکہ مدینہ پاک تو مکہ پاک ہے والا انداز بدل گئے صحابہ کرام جلے مکہ پاک جاندے پہنے کمزور ہیں کھادی پیتی کہنا بدیا جلے بندہ نہ کھادی پیتی ہوتا ہے وال بندے دا ڈیڈ ویچ ہوں دے جو وال بندہ کمزور ہوں دے وال ٹور نہیں سکتا زوف ہوں دے کمزوری ہوں دے جلے مدینہ پاک تو مکہ پاک جاندے پہ ہیں تا کمزور ہیں کافر بارو بیٹھے نہ جو ہم تا کمزور پتہ نہیں آج کی میں تھی سی آج پتہ نہیں طواف کی میں کرے سن اللہ دی ذات پاک فرمایا محبوب جی فرمایا اگو بیٹھے کافر ایڈو آندے پہ تیرے غلام میں خدا چاند ہدا نہیں بجلے میرے گھارے چ آمن دے آکڑ دے ٹورن پر یار ہیں تو میرا تے اے ہیں غلام تیرے ایڈو بیٹھن دشمن تیرے غلاماں کو ہینا داری نہیں کریں دا تیرے یاراں واسطے تے تیرے محبوب تے تیری ادا واسطے اج نظام نہ چبدنا اللہ کیا فرمایا ولا تمشی فی الارض مرحا قرآن پڑھدا کھڑا ولا تمشی فی الارض مرحا انک لن تخرق الارض ولن تبلغ الجبال طولا اے جلے مکہ پا کے جامن اوے میں خدا کو پسند کہنی بندہ آکڑ تے ٹورے میں خدا نہیں چاہتا بندہ ہی میں بندہ ٹوردا وے جے زمین تے پہاڑ آکڑا پہ میں خدا کو اکڑنا پسند کہنی پر محمد انہاں دشمن دا منہ مکالا کرن واسطے اج تیرے تے انداز بدلے نا اپنے غلاماں کو آکھو چا اے جڑے پہلے ترائے طواف کرن دی آکڑ تے کرن اللہ وجہ کیا ہے فرمایا انہاں دے دل دیتے میں خدا لعنت بھی جیسا تیرے غلامہ کو زندہ چکرے سا قیامت تک سنت زندہ دی وے دی جیڑا بندہ ترائے طواف یہ ای میں کہنا کرے سی ثواب کہنا دے سا جیڑا سنت تے عمل چکرے سی مرد دم تک ثواب نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری علماء حق اہل سنت کیا بات ہے مرشد سلامت بلال صحیح اذان دیتی کہیں دیتی کرا دانا کاکا ایسا دانا ککڑ دان دے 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 تو سنی میں دے ہون تک ککڑی آدھا ہون دا اللہ دی کہتا ہے ملوانی تقریر اچھا ملوانی سونٹیا بڑا پورے محلے دھاڑے ملوانی دے سارے ایک دکانے کٹھی دی دے ہوئی ملوانی بولی دی ڈڑم دی ویڈی کہیں میں ایڈی چنگی لگ دی ہے مسجد سڑوا دے جمعہ پڑھاؤ چاہ تے جیڑی مسجد ملوانی جمعہ پڑھاؤ جمعہ جو ہے غیرت دا اکثر کہنا عورت تقریر نہیں کر سکتی یہ فیصلہ غور نہ رکھا ہے سون کی میں سکتے تقریر کرے کوئی نہیں روک سکتا نعت پڑھے کوئی نہیں روک سکتا تلاوت کرے کوئی نہیں روک سکتا مگر ساؤنڈ چنا چار دیواری دے اندر آواز رہے نعت پڑھے تقریری کرے تلاوت کرے مگر چار دیواری تو بہر آواز عورت تک جی میں چھپاونا جسم فرض ہے ہی میں عورت دی آواز کو چھپاونا مالی بھائی بیٹے بارو دے ملوانی بیٹی کاروبار بنائی ہوئے
میری اپنی ہٹی میں ہٹی چلے نا میں یہ تجارت کیا نہیں بنائی یہ عبادت ہے میری ہٹی تجارت ہے میری ہٹی دے سودے گرنے والا خدا دینا 1 روپے دی ہے ادھے کوئی نہ دے گزارا تھی ہونی تقریر کا جی آدھا پیا میں بھائی دے گلی دے پیچھے فون آ گیا وہ پیرا میں کہ جی جنے تیرے پیسے پیچھے رہ گئے میں کیا کرا رواں نے وال پیچھے آ میں جو صحیح دے میں کتھا ہوا میں کہ سویرے ناشتہ کٹھے کرے مارو نا ادھے جو پیسے نے بارو کھڑے میں جنے میں کو ٹورو بھئی مرے تک سرنیل وجی کریے ٹورو ناد خان یا دے میں کو ٹورو آئی بار ایک ناد خان دے رہے پہلے میں چپڑا والو تے والو پڑھے اون دے نال کنے موک مکا کے دے 50,000 نال شودے کڑی تے 77,000 ول شودہ روڈ تے وہیں تے کھڑا ہوے ناتا پڑھدا وہ کہنے والے مر رہے ماں نہیں ہوا کہ 77,000 دی تے 50,000 مکانے وہ کہ مر رہے تھا قلعہ ایک مستاج دا سال والا 50,000 دا تو 1 گھنٹہ پڑھے گندا ہیل کا کیتی مطلب ناد خانہ کو بندے دا پتر بنا تے رکھو ہی نہ کو تاری وجہ تو اسا سارا کچھ گھنتے بدے خدا کی قسم سارے آج بھی مدرس ایسے بیٹھے نائب شیخ الحدیث بیٹھے نائب مفتی بیٹھے انہاں کتابہ تفسیرہ لکھ کی دیں ایک کتاب چھپائیے 4 کتابہ دے جلدہ باقی ہیں میں استاد سے اپنی خدمت دے گیا میں کہ استاد جی ایک جلد چھپائی میں 4 کی وجہ چھپایا استاد سے برابر میں مولوی احمد اللہ تے کو کے بتا تساں 2 لوگوں کو ذمہ دار کر چھوڑے ایک تساں ذمہ دار کی تے گمیاں کو بھی نہ تو خانہ کو سادے کو پوچھو پیسے کہنی کتاب چھلا مجھا چھلا دے ناد پڑھ دے دا ممبر دے تیری ہی دے کھکھاڑا جہات پا دے چکو مر گئے تیرے کوئی اکے انہیں عاشق کے رسول نے داڑھی کیوں نے رکھا سے دا مر گئے تیرا کوئی نکی داڑھی اللہ مسلح دے کھڑا ہوئے پیچھو نماز ہی نہیں پڑھ نکی دے نہیں وڈی داڑھی والا ناد پڑے ویل نہیں میرے دل میں وڈی داڑھی پتہ چل جائے چمڑی کو ناد پیسے دے دے ناتاں کو پیسے دیوے ادھر کالے رنگ دے بیٹھے نے ناد خان کہیں نہیں بلال اذان دیتی کیا اذان تو پہلے دے دیں حضرت عمر سے ہی بیٹھے ہیں حضرت عثمان سے ہی بیٹھے ہیں حضرت عمر سے ہی خدمت جار کے دن بال صحیح نماز ٹائم دی کہ نماز پڑھاؤ حضرت عمر سے ہی فرمایا عثمان بیٹھے عثمان دے ہونے میں نماز نہیں پڑھے اذان تھی بنے بات کس تھی کہیں نہیں چکی روازہ قبول ہے بیٹھا رنہ کو بیٹھا میں سن دے گانے باجے بیٹھا میں روزے رکھی بیٹھا میں کان دا ہی روزہ ہے آنکھ دا ہی روزہ ہے ناک دا ہی روزہ ہے کھامن نہ پیمن دا نہ ہی روزہ ہے لتا دا روزہ ہے ہاتھ دا ہی روزہ ہے رکھ روزہ باو کھیڑو لڈا روزہ کوئی حقیقت ہے ایمیں کھالا جی دا وانا ہے چپ کر دے موئی چپ کر دے بیٹھے رہا سو جیڑا کچھ کرو بیٹھے ساڑھے بابے کو پوچھو روزے کی میں رکھے یا نہیں اڈو روزو رکھ دیا اڈو قرآن دیا تلاوت کریں دیا اڈو رمضان شریف مکتا اڈو تری ختم قرآن دے تھی ویندے کام ہی پورے تھی ویندے آج ساڑی حالت کیا ہے ساڑھا بال قرآن دے نیڑے ہی نہیں لگتا اٹھی دا 7 بجے پیو اٹھی دے 9 بجے بال اٹھی دے 8 بجے کہ دے گو روم محلے دے امام صاحب اگر فجر کو اذان صلاۃ ذری لمبے چ پڑے سویرے امام دی پیشی ہوئی رات دول شبینہ چاڑھی کھڑے آوے صلاۃ ذری گھاٹ پڑھی کرو سکون کرنے دے کرو یہ تو سارا ٹھان دا ٹائم ہو خدا دے نام میں نمازاں پڑھو اپنی اولاد دی تربیت کرو قرآن دی تلاوتاں کرو اور سب تو پہلے لقمہ حلال دا کھاؤ لقمہ حلال دا کہے نہیں وے ٹکراہن سجدے کہے نہیں وے کک وال ہو سے وے داڑھی کہے نہیں وے پٹکیاں وال ہو سن سنت کہے نہیں وے تسبیحاں گٹکار ہی وے تسبیح کہے نہیں وے جے لقمہ حلال دا کہے سب تو پہلے کوشش کرو لقمہ حلال کھاؤ لقمہ حلال کھاونا عبادت ہے کماونا عبادت ہے بالاں کو دیونا عبادت ہے کمان دے کھڑے ہوئے آقا کریم دی ذات پاک فرمیندے نال قاسب و حبیب اللہ جڑا ہاتھ نال کمان دا کھڑے اللہ دا یار
خضر علیہ السلام کون ہیں انشاءاللہ میں ول اتھائی میرے خیال نزدیک آنا پیا ول ادھا موضوع محفل والے سا ادھا موضوع لے تھا ول انشاءاللہ کس طرح کر دے تو دسے سا صحیح ایک ہی کس طرح میں نہیں سنویں دا کوشش کیتا کرو ٹائم دیتا کرو نماز واسطے وقت دیتا کرو اوقات دیتا کرو اللہ کی پاک پر گئے دعا دیجیے اللہ حاضر اللہم صلی علی سیدنا محمد وعلی وسلم کریمہ ببخشائے برحالمہ کہ ہستہ مسیر کمند ہوا ندارم غیر از تو فریاد رس تو ہی سیارہ خطا بخش بس نگاہ دار مارا زیرائے خطا خطا در گزارو ثواب نما خدایا بحق کے بنی فاطمہ بر قولیمہ کنی خاتمہ اگر دعوت امرت کنی ور قبول منو دست دا مان آل رسول اجمعین برحمت